ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دی گرما گرمی ہو گئی۔ ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری تے بلال حبشی غلام، غصہ آیا تے حضرت ابو ذر غفاری کہنے لگے چپ کرو کالیا، چپ کرو کالیا۔ او ویکھو دو بابے بیٹھے، یہ وزیر آباد ہوندے نے روزانہ رضوی صاحب، ہر محفل چ دوویں بابے ماشاءاللہ اللہ انہاں نوں لمبی زندگی دے اپنے زمان چ رکھے، ہاتھ بھی دوویں کھڑے کر رہے پوری محفل چ ویکھ لو ہر گل تے۔ اے جتھے میں جاواں بابے سامنے بیٹھے ہوندے نے۔ ابو ذر غفاری آکھیا چپ کر کالیا۔ بلال اٹھ کے کھلو گے تے آپ نے فرمایا میں دسنا نا نبی پاک نو، آ کے نبی پاک نو عرض کیتی یا رسول اللہ اج ابو ذر غفاری مینوں کالا آکھیا جے۔ ہوندلی صاحب ایک دن میرے نبی دے سامنے دو صحابہ دی گرما گرمی ہوئی تے ایک صحابی نے دوجے نو آکھیا چپ کر کالی ماں دیا پترا۔ رضوی صاحب میرے نبی تڑپ گئے، رو کے میرے نبی فرمایا خبردار اج تو بعد کو کسی دی ماں نو کالا نہ آکھے۔ فرمایا میں محمد نو ویکھو میں ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں۔ فرمایا محمد گوری ماں دا بھی پتر ہے تے کالی ماں دا بھی پتر ہے۔ میرے نبی او حبشان عورت واسطے اٹھ کے کھلو جاندے جدے نام برکت بی بی ام ایمن تے لوگا پوچھنا کالی جی مائی آئی اٹھ کے کیوں کھلوئے ہو تے میرے نبی نے فرمانا امی بعد امی، فرمانا او ویکھو میری ماں دے بعد میری ماں آ گئی۔ گرامی قدر حضرات اج بلال نو کسے کالا آکھیا نبی پاک تڑپ کے فرما بلاؤ نہ کر ابو ذر غفاری نو۔ ابو ذر غفاری جب مسجد نبی دے دروازے چائے تے میرے نبی دے تیور بدل گئے، جلال چاہ کے فرما ابو ذر تیرے بچ اج دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں۔ ابو ذر غفاری اوتھے پانی پانی ہو گئے تے ہاتھ جوڑ کے عرض کی کملی والے تو تے تیرا رب کر دے معاف تے بلال نو میں آپ ہی راضی کر لینا۔ اج میں تہاڈی مسجد دے باہر کھلا جا میدان ہے نا، انجی کھلا جا میدان سی مسجد نبی دے باہر، حضرت ابو ذر غفاری آ کے تو اوتھے زمین تے لیٹ گئے، انج لوگ کوٹھیاں تے چڑھ کے ویکھ رہے تے ادھروں حضرت بلال پہ آندے تے آواز دے کے فرماتے نے بلال بلال آویں یار ذرا میرے چہرے دے تے اپنے پیر رکھ میری آکڑ ٹوٹ جاوے، میری آکڑ توڑ دے۔ بلال دوڑ کے آ کے حضرت ابو ذر غفاری دے بازو تو پکڑ کے چک کے سینے لایا تے ایتھے بوسا دے کے فرماتے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے، میں نہیں رولن دینا اسے چہرے نو زمین تے۔ آئی حوصلے ماڑیاں دے بتاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا۔ واہ مدینے دے تاجدارا میں تیری عظمت تو صدقے او کنے نہیں منظر سوچیا تے کنے نہیں ویکھیا تے کنے نہیں پڑھیا تے کنے نہیں سنیا۔ جدوں فتح مکہ دا دہاڑا آیا تے بڑے بڑے چودھری کھڑے سن، 10,000 صحابہ عربی کھڑے سن، پر جدوں اذان دین دی واری آئی نا تے میرے نبی نے فرمایا بلال کتھے وے؟ نہیں بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاون۔ میری ملت دے نوجوانوں کائنات نے منظر ویکھیا 10,000 عربی صحابہ کھڑے، پر جدو اذان دی واری آئی تے میرے نبی نے کسے عربی نو نہیں بلایا، حضور نے کہا حبشی نو بلایا، کسے چودھری نو نے بلایا، کو غلام نو بلایا تو بلا کے فرما بلال چڑھ کعبے دی چھت تے اذان پڑھتے۔ بلال چیخ مار کے عرض کی کملی والیا مینوں بیچ دے بھی رہے نا تے خرید دے بھی رہے نا، میں نہ چودھری تو اونچا کیویں ہو جاواں؟ فرمایا تو چڑھ کعبے دی چھت تے نہ دنیا دے چودھریاں نو آج تے دسن آیا او دنیا دے چودھریو تواڈے نال محمد دے کمی دا مقام بہت آ جے۔ میرے نبی فرمایا چڑھ بلال کعبے دی چھت تے، بلال کنا چنگلیاں لیاں تے کعبے دی چھت تے چڑھ کے جدوں اذان پڑھی نا ایڈی مٹھی اذان پڑھدا ہے بلال، ایڈی مٹھی اذان پڑھدا ہے، ایڈی مٹھی اذان پڑھدا ہے۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے میرے نبی آقا علیہ السلام جدوں کسے سفر تو تھک کے مدینے آنا تے نبی پاک نے مدینے آ کے فرمانا ادھنا یا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے۔ ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے۔ کنا چنگلیاں لے کے حضرت جی جدوں پھر انہیں اذان پڑھی آکھو سبحان اللہ تے پڑھا، پتہ نہیں لنگر ہے کہ نہیں، پر گھروں کھا کے آئیو تے سیانے کہندے نے جدا کھائیے اودا گائیے، جدی امی دس کے بھیجا تینوں ساری زندگی کھوایا ہی کملی والے دا لنگر ہے۔ او سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بلال حبشی کنا چنگلیاں لے کے اذان پڑھی، آپ نے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔
آواز جدو پہاڑا نہ ٹکرا کے مڑ کرنا چاہیے تے لوگوں تے وجہ دی آوے اے انج کر کے لوگ بلال دی عظمت دیکھ رہے کعبہ تھلے تے بلال ہوتے نوجوانوں لوگوں نے خیال آیا اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے بلال اذان کدھر چہرہ کر کے پڑھی جا رہے ہیں کعبے دی چھت کھڑا ہے چہرہ کدھر کی جائے لوگ کہندے نے اسی بلال وال غور نال ویکھیا اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے پڑھی جا رہا ہے جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے بلال ادھر ادھر مڑی جا رہا ہے مڑی انہیں یار نے کعبہ بنا لیا